السلام علیکم، کی حال چال ہے؟ خیریت تے ٹھیک ہو؟ تہاڈی خدمت وچ دوبارہ حاضر ہویا ہے حق نواز تابش، تے تساں میرا ویکھدے پئے ہو یوٹیوب چینل پنجابی رونقاں۔ میرے چینل نوں لائک، سبسکرائب تے گھنٹی دا بٹن لازمی دبایا کرو تاکہ آون والی ہر نئی ویڈیو بھراواں تک پہنچ سکے۔ اس دور اچ جانو وی کوئی نوں بندا، ہووے سر تے بخت دی چھاں نہیں۔ سنگی سک توں مردا مر جاوے، کسے بشر دا سجدا ہاں نہیں۔ ہک گل بھلیا نہیں ملک خدا دا، ہو سکدا ہے جیندا راں نہیں۔ گھڑے دُدھ دے زلفی پلٹیے پئے، سپاں کیتا معاف کداں نہیں۔ ہتھیں آیا ہے بیلی چوٹیاں دا، چودھار نوں میں کے کرنا ہے۔ ہتھیں آیا ہے بیلی چوٹیاں دا، چودھار نوں میں کے کرنا ہے۔ سچے پیار کرن آلا مل گیا ہے، کوڑے پیار نوں میں کے کرنا ہے۔ جیہڑا بھج کے ہر دا یار ہو جاوے، اس یار نوں میں کے کرنا ہے۔ ہکو توں آ مینوں زلفی پچیا رہیں، پورے شہر نوں میں کے کرنا ہے۔ ہکو توں آ مینوں زلفی پچیا رہیں، پورے شہر نوں میں کے کرنا ہے۔ تیرے نال جا توڑ دی گل کر بیٹھاں، پچھاں گل توں ہٹنا کوئی نہیں۔ تیرے راہ تے ٹوڑا ظلماں دا، اساں بالکل کھٹنا کوئی نہیں۔ تینوں اوڈھر کر کے اکھیاں توں، چلہ بالکل کٹنا کوئی نہیں۔ مر ونجاں تاں درد ناراض نہ ہوویں، اساں جیندیاں پھٹنا کوئی نہیں۔ ونڈ سجن شرینیاں لگدیاں وچ، اللہ پاک پجائی ای آس اے۔ تیرے تھکے ہوئے وطن توں بالآخر پکھی پٹ لئی پکھی واس اے۔ ساتھوں نکھڑ کے نویاں سنگتاں وچ، چنگے وقت پئے ہونی پاس اے۔ تیتھوں مدد نہ منگسیں عذراں دی، بھاویں مر گیا درد اداس اے۔ سٹاں لگن تاں درد محسوس ہوندا ہے، لگی اجن جناب نوں سٹ نہیں۔ تساں شروع توں امن دے عادی آئے، تہاڈے وال نوں آیا وٹ نہیں۔ ساڈے ویکھ چا زخم وچھوڑیاں دے، پئے اجاں تائیں گھلدے پھٹ نہیں۔ تینوں کے پتہ پوہ دیاں راتاں دا، توں جو نکھڑ تے کٹیا جھٹ نہیں۔ تہاڈا وطن جے تہاڈا ہویا، پکھی واس تے کیہڑا مان اے۔ کدی دل مجبور تے آ نکلی وے، تہاڈی شکل نوں ویکھن کان اے۔ ہک میں مجبور دی قسمت توں، شالا وسن جناب دے بھان اے۔ چلو دوروں کھلو کے تاں جھل لئی کر، میریاں اکھیں دی درد مکان اے۔ چلو دوروں کھلو کے تاں جھل لئی کر، میریاں اکھیں دی درد مکان اے۔ انجے بھلیاں نال جہان آباد اے، پیا پیار دا کال کدائیں نہیں۔ سک چھک دی کھیڈ عروج تے ہے، فی الحال زوال کدائیں نہیں۔ انجے یار احساس اتھائیں موجود ہن، کوئی لے گیا نال کدائیں نہیں۔ جے اکھ اچ درد سنجاپ ہووے، اجاں گئے لجپال کدائیں نہیں۔ جے اکھ اچ درد سیاپ ہووے، اجاں گئے لجپال کدائیں نہیں۔ جیڈے گوڑھے درد بلپ ہوون، سٹ سجن اخیر چھڑیندن۔ جیڈے گوڑھے درد بلپ ہوون، سٹ سجن اخیر چھڑیندن۔ نبھے وقت دی قیمتی چادر نوں کر لیرو لیر چھڑیندن۔ کئی کئی تاں توڑ دے ضامن بن کے انج ویچ ضمیر چھڑیندن۔ دشمن دیاں دھاڑیں ڈکن کجا، بھن سجن دے تیر چھڑیندن۔ تیری نوکری واسطے سنگت بنائی اے، مینوں سجن شریک نہ سمجھیں۔ تیرے پیار حیات نوں ٹور کے آندا اے، میرے پیار نوں بھیک نہ سمجھیں۔ کوئی نکا مکا روسا بن وی جاوے، اکا پتھر تے لیک نہ سمجھیں۔ اساں کجھ نہ تیریاں موڈھیاں جوگے، سانوں ملن پھٹیک نہ سمجھیں۔ میری سنگت غریب نوں پھٹ توں سٹے، میری سنگت غریب نوں پھٹ توں سٹے، انشاء اللہ دیونی دیسیں۔ پتہ لگسی وقت دے بیلیاں توں، تھڈے جس ویلے سجن جھلیسیں۔ ناہی سنگت حیات غریب دی سٹنی، ناہی سنگت حیات غریب دی سٹنی، لگا باہے تے آپ اکھیسیں۔ بھاویں شرم توں میدھر آ نہ سگیوں، مینوں یاد ضرور کریسیں۔ میں چھڈیا اے گھر تے کیتی زندگی ساری گل اے۔ تیری خاطر کیتا کی نہیں، توں تاں کھڈیاں نال کوہیندا وتیا ایں، میں کملے کیتی سی نہیں۔ بندے پچھدن کملیا مکدا وینا ایں، ونجے تیری سنگت پنی نہیں۔ تیرا بھرم رکھیندا اے، آکھ چھڑیندا اے، بس تاپ اے، صحت صحیح نہیں۔ اللہ حافظ۔